تبسم آئی۔ گجرا وے، گجرا وے، گجرا وے۔ ایہہ سب کجھ گجر ہی، باقی دیاں قوماں ڈھلیاں نیں۔ کیک۔ نہیں کہ تمیز نال رہنا میرے نال۔ نہیں او بھائی، کیک کتھے بنا تا؟ تسیں کون؟ تسیں کون؟ میں ڈرامیاں والیاں عورتاں نوں اللہ واسطے اولاد دینا۔ ڈرامیاں والیاں کڑیاں نوں اولاد دیندا، ایہدی سکی بھین ملکاں دے گیٹاں چ وج وج مر گئی، اوہنوں کیوں نہیں دے رہے؟ باجی، راتی توں ملکاں دے گیٹاں تے وجی؟ بکواس نہ کر، don't touch me. خبردار، ٹچ می نہیں، ہیپی لائف۔ نو۔ اوئے نشئیا، تمیز نال گل کریں، تیرے کول دنے گلاس نہیں چکیا جاندا تے توں بہادر بنیا ایں۔ چھڈ دے، گلاس ہی چکیا، تینوں نشئیاں دا پتہ ہی نہیں۔ کی؟ ایہہ 7-7 دن کندھ تے چڑھ جان، تھلے نہیں اتردے۔ کندھ تے چڑھدا کی لین؟ چڑھاندی کیوں ایں؟ لکھ لعنت تیرے تے۔ کی؟ اوئے چپ کر، تیرا خانہ خراب، تیرا بیڑا غرقے، تیرے بھلے ہوئی جان، تیرا ککھ نہ ہووے، توں مینوں، کی مسئلہ کی اے؟ آ چنگی اتے رکھو، چپ کر جاندی ہتھ۔ توں اتے رکھ ہی نہیں سکدا کیونکہ توں آپ کیک، تیرے تے آپ لوک چڑھدے نیں۔ اتے رکھو، چپ کر جاندی ایڈا توں۔ نہیں، تیرا بیڑا غرق، تیرے دونے خانے خراب۔ میری دعا تیرے خانے چ قلفی پا جاوے۔ تینوں پتہ اودوں چلے جدوں بچے بھکھے مرن۔ کیہڑے بچے وے؟ ہیں، بچے تیرے کوئی نہیں؟ کوئی بچے نہیں، خبردار۔ جیہڑے پچھے بیٹھے سپیکراں چ ہوئے۔ لکھ لعنت، کوئی بچہ نہیں پچھے بیٹھا، سالیا۔ بھائی، ہن گڈی چ بیٹھی، اج ہی نویں لئی بھائی گڈی۔ کیا بات تبسم، کیا بات، مبارک ہووے تبسم جی۔ اور پچھلی سیٹ تے بہہ کے بچے نوں ددھ پیا رہی سی۔ لکھ لعنت جھوٹیا۔ ہائے۔ بکواس کری جا رہے نیں۔ ہاں، ہاں، میری گل سنو۔ ہاں جی۔ گڈی، عزت، ذلت میرے اللہ دی ذات دیندی اے، بندہ کوئی کسے نوں کجھ نہیں دیندا۔ اللہ جنوں وی دیندا اے، اوہ اگوں تہانوں ہی دیندا اے۔ بالکل۔ نہیں۔ میری تے دعا اے، اللہ مینوں وی دیوے، میں تہانوں پچھوں دیاں۔ تبسم واقعی بڑی اچھی، یقین کرو۔ ہاں، نہیں، سچ کہہ رہے۔ میں حقیقت گل کر رہیا، یقین کرو، ڈرامے توں ہٹ کے۔ ہاں۔ اک دن میں تبسم دے گھر گیا واں، ایہنے مینوں اینی کو عزت دتی کہ مینوں لٹنی نہیں پئی۔ صحیح گل اے۔ وے نشئیا، میں تینوں کہہ رہی آں، تمیز کر، آہ پھل کتھے لایا ای؟ ایہہ پھل جتھے آئے اوہ لگ جاندا اے۔ تیرا دھیان پھل ول ہی رہنا اے۔ ایہہ کی پایا ای؟ ایہہ نواں لیا ای میں۔ کی? ایہہ شوز ای۔ کتھوں لتا ای؟ پشاور توں لیا ای میں، گل خان دی دکان توں۔ اور سنائیں آپ، شادی ہوئی ہے آپ کی؟ نہیں وے نہیں، شادی نہیں ہوئی۔ تے وڈے کیویں ہو گئے؟ کی وڈے؟ چھوٹے توں بندہ وڈا ہی ہوندا اے سالیا، توں اپنے والا حساب سمجھیا کہ چھوٹے دا چھوٹا ہی اے۔ سالا، بار بار کہی جا رہی، تیرے کول کوئی ہے ایسی شے؟ اچھا، پڑھی لکھی لگتی ہے مجھے۔ ہاں، کنا پڑھی ہے؟ مجھے ایک سوال جو ہے نا، 6 دن سے میرے ذہن میں گھوم رہا ہے۔ ہائے، نہیں گھومنا چاہیدا، دس دے فٹافٹ۔ ایہہ دسو، ددھ دے وچ وال پیا ہووے، ہاں، تے وال کڈھ کے ددھ پی لینا چاہیدا؟ پی لئی دا، کوئی گناہ نہیں۔ کہہ رہیا ساں کہ اوہ آئے، توں ایدھر آ، تینوں کھروٹاں والا پیاواں۔ اوئے، تینوں کنا پڑھی اے توں؟ میری گل سن، اگلے ڈرامہ ویکھن آئے نیں، اگلے نے ٹکٹ خرچی کہ تیری ماں دے کلاں تے بیٹھے نیں کہ بولن وی نہ۔ اوکے ماما۔ اوئے، تمیز کر۔ کنا پڑھے ہو تسی؟ انج کر کے کھلو رہیا، کی مراسی اے؟ آئے ہائے، صدقے جاواں سی کبوتر باز، کنا پڑھی اے؟ میں؟ ہاں۔ ہے کون ہو ویسے، پہلے ایہہ تے دسو دوویں جنے۔ کبوتر باز، کھڈے، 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 کھڈے۔ I am a pilot. ہاں، pilot. This from the landing from Chhauni. ہاں، کی بھلا کہہ رہے؟ کہندا میں وڈے آپریشن نال آیا۔ وڈے بھرا تیرا نکھتی۔ کوئی گل نہیں، بھرا وڈے آپریشن نال نہیں ہو سکدا؟ ہائے، بُل تھلے لمکے اس دوویں ہی۔ ہیں؟ ایہہ بُل تیرے ہونٹھ تھلے لمکے۔ صحیح گل۔ بُل لمکے ہی ہوندے نیں، تہانوں نہیں پتا؟ چم لو۔ چل، کھانا خراب۔ چوم لوں ہو، نہیں۔ کیہڑے؟ آ لے، آ لال سرخی والے۔ کردا نہیں کھانا۔ کنا پڑھی اے تبسم جی؟ میں ڈبل ایم اے۔ پہلے ونگا ہو گیا سی۔ اسی وی پڑھے آں۔ کیونکہ تینوں زیادہ پتا اے کہ جاندیاں توں کیک اے نا، ونگا ہوندا اے کہ سدھا جاندا اے، تینوں زیادہ پتا اے۔ ہائے بھراوا، واٹس ایپ۔ ایہہ انگریزی دے دو روپ نیں۔ اک بڑی ٹھنڈ پئی۔ اک سوال دا جواب تے دیو، بٹ صاحب سوال سننا۔ ہاں جی۔ انگریزی دے دو روپ نیں، ایم تے ڈبلیو۔ ڈبلیو تے ایم۔ ایم دیاں لتاں تھلے تے ڈبلیو دے اتے کیوں نیں؟ مشکل اے ذرا، مینوں نہیں آ رہی۔ ایم معنے مین، ہاں، یعنی میں۔ میں۔ لتاں تھلے۔ تھلے۔ ڈبلیو معنے وومین۔ لکھ لعنت تیرے تے۔ ایدھر آ وے، ایدھر آ۔ نشئیا، مینوں وی اک سوال دا جواب دے، ایہہ کی؟ ایہہ موبائل اے میرا۔ تے ایتھے کیوں رکھیا اے؟ ایہہ ڈڈو چارجر لایا رات دا، نہیں ہو رہیا۔ تے تار؟ اوہ پچھوں دی آ رہی۔ ایہہ پچھے کھلوتی اے۔ ہاں۔ تار۔ سہاگ رات والے دن اگر تیری میری شادی ہوئے گی کیک، تے توں مینوں کی پائیں گا؟ جو سارے پاؤندے نیں۔ میں کیہڑا لکڑ دا بنوایا؟ مینوں نہیں یقین کہ توں پائیں گا۔ میں ہار کے نا تیرے واسطے لیاندا اک۔ ہار؟ ہاں۔ سونے دا؟ سونے دا ہار۔ ہائے اللہ، کڈا کو اے؟ ہاں، کی نام، 2 تولے دے کانٹے، اک 7 انچ دا لاکٹ۔ میری اک منٹ گل سن، ٹھہر جا، نشئی بڑے غور نال ویکھ رہیا۔ نشئیا۔ ہاں۔ کی گل اے، کیوں پریشان؟ کی ہویا؟ میں سوچ رہیا توں میرے نال ویاہ اچی طرح سہیلے۔ کہ ویاہ توں بعد میں تینوں کی پاواں؟ آہ سگرٹ لان کیوں نہیں ڈیا؟ لگا تے ہیگا، آواز نیویں کیتی۔ ایہہ پکا ایتھے نہیں پینا، الاؤ نہیں ہیگا۔ ہاں۔ پچھے جا کے دوویں کش لانے آں کوئی مزیدار۔ ہاں۔ تیرے نالوں تے ایہی چنگا جیہڑا کہہ رہیا کش لانے آں۔ سالیا، توں تے پتہ نہیں۔ ایہدے کول نہیں لگدا، سالا نشئی اے۔ نشئی اے۔ ہاں۔ تے تیرے کول کی ہوندا اے؟ ساڈے کول بڑا کچھ ہوندا اے۔ کی ہوندا وے؟ توں کی چاہندی؟ 24 گھنٹے کبوتر اڈا دینا ویں۔ نہیں، تیرا خانہ خراب، کیہڑے کبوتر اڈا دینا؟ دس، میں کی کیتا؟ کیہڑے کبوتر اڈا؟ تیرے ابے نوں جا کے میں شکایت لانی آں۔ نہ، ایہہ نہ کہیں، تیری مہربانی۔ بڑا بدتمیز ہیگا۔ ایہہ کل وی مینوں گلی چ ملیا تے گندیاں گلاں کر رہیا سی تے میرے سر دے وچ لیا کے ایہنے وٹا ماریا۔ ہائے، کڈے کو وٹے مارے نیں؟ ایڈے ایڈے۔ اوہ ایہدا نہیں ہیگا۔ ہاں، تیری۔ اوہ کبوتراں دے نال پئے نیں، چھوٹے چھوٹے ماردا، وڈے نہیں ماردا۔ ایہہ کر کے ماری دا اے۔ تہاڈے گھر مہمان آئے آں، کوئی کھان پین دا انتظام کیتا ای کوئی؟ کھانا پینا کی اے، کوٹھی پلاٹ توں علاوہ؟ وے نہیں نہیں، کوٹھی پلاٹ نوں گولی مار، کوئی کھان لئی، کچھ کھان لئی منگا۔ کی نام، تہاڈے واسطے دمچی لے آواں؟ کیہڑی دمچی وے؟ دمچی دا نہیں پتا؟ نہیں۔ مرغی آنڈا دین توں بعد نہیں کردی؟ دُر لعنت، توں کلا ہی کھا، میں نہیں۔ کیوں نہیں کھاندی توں؟ دفعہ۔ آ چلی ہن توں؟ چلو، لو فیر۔ نہیں، میں نہیں جانا چاہ رہی۔ اچھا؟ ہاں۔ چلو، کوئی گل نہیں، اسیں تاں چلے اندر۔ ہاں۔ چلو، آ وی اوتھے کدھر آ۔ آ جاؤ۔ سب کچھ میں جا رہیا۔ اوئے جتھے اچھو دے پیر، اوتھے پیو دی کوئی نہیں خیر۔ ایہہ کون اے؟ ایہہ وی خیری صلاح ساڈا بھرا اے۔ اوئے اللہ، تہاڈا بھرا اے؟ اسیں پنج بھرا واں۔ اوئے، ایہہ کی تکلف کیتا ای؟ بریانی۔ ایہہ کی گل، تیریاں کچھاں لگیاں نیں، انج کر کے کھلوتا ایں؟ اوئے، بدتمیزی نہ کر۔ اوئے، انگل تھلے کر کے گل کرنی اے میرے نال۔ اللہ۔ بہت بدتمیز لوک نیں وے، کون ایں توں؟ اوئے، ایہہ کیہڑی اوئے؟ ہاں؟ اوئے، شادی توں نٹھا لیا اے۔ مینوں وی ہنے ہی لبھی اوتھے۔ ہائے، بکواس نہیں کرنی، کون ایں توں؟ کسے نے میک اپ کٹ منہ تے تُن دتی ہوئی انج۔ کی ہویا کی ویسے کی؟ مینوں لگدا پاگل لگ رہیا توں۔ پاگل۔ کوئی سمجھدار بندہ تہاڈے گھر چ نہیں ہے؟ لگدا مورنی پاگل ہوئی ہووے تے سہی۔ کی بکواس کری جا رہے؟ پایا کی ہویا ای؟ وے کی پایا؟ انھا ہو گیا کی، تینوں نظر نہیں آ رہیا؟ لال سوہا جوڑا۔ ہاں، میں اپنے رانجھے دی ہیر آں سالیا۔ رانجھے دی ہیر؟ ہاں، میں اپنا رانجھا لبھن آئی آں تے اگوں مینوں کنجر لبھ گئے نیں۔ او رانجھا سردیاں چ اکٹھا ہویا ہوندا ای۔ تے گرمیاں چ کیہڑا موڈھیاں تے چکیا ہوندا ای؟ اوئے توں کدوں آیا بھراوا؟ اوئے توں کدوں آیا بدمعاش؟ ہائے اللہ، بدمعاش اے؟ ہاں۔ ہائے، مینوں نہ ماریں۔ کیوں؟ نہ میری عزت تے ہتھ پائیں۔ کل تے کہندی سیں مار۔ بدمعاشا۔ ہاں۔ پیالے چ ددھ پی لینا؟ اوئے پی لینا۔ ایہہ اوہ تے کتا وی پی لیندا۔ بس ایہہ تیری عزت اے، ایڈا توں بدمعاش۔ اوہ دسن ڈیا کہ میں وی پی لینا۔ اوئے منہ چوں تھکاں آ رہیاں نیں، نہ بول۔ اوئے شبنم دے قطرے نیں۔ اوہ تے تیرے منہ چ قطرے ندیم چھڈ گیا۔ بدتمیزی نہ کر۔ اوئے تے ہور تیرے نال میں تینوں ہار پاواں؟ کون اے توں؟ کی خبردار؟ بدتمیز، تہاڈے گھر مہمان اے، تیرے ابے نوں جا کے میں کہنی آں۔ ایڈی گندی اولاد تسیں جمی اے۔ تے دھو کے جم لینی سی۔ چل۔ چل دفع ہو جا۔ توں ہو۔ پاگل جیہا۔ دھیان نال، دھواں نہ چھڈیں۔ اوہ ایہناں دا کوئی پتہ وی نہیں لگدا۔ اچھو بدمعاش۔ او بھائی کبوتر بازو، السلام علیکم جناب۔ او کبوتر بازا، سمجھ نہیں آندی ایہناں لوکاں دی۔ کبوتر باز دی کی زندگی، سارا دن چھت تے کھڑو کے کبوتر اڈانے، محلے داراں کول گالاں سننیاں، کنجر بے غیرت وی کہنا۔ اسیں عزت دار لوک عزت نال چوریاں کردے ہاں۔ چوری عزت دا کم اے۔ ہنیرا لگیاں میریاں پتر۔ ساڈا تے پیو جیہنے 1500 دی ٹکٹ لتی۔ فیر اوہی پیو۔ ایدھروں بہت دکھی۔ بندہ 6 مہینے بعد منہ ہی چینج کرا لیندا۔ آ میرا حرام دا پتر۔ اے ابا، نویں بکرے لین؟ آہو۔ او پرلا بکرا وڈی عید تے کرنا۔ اوہ وڈی عید تے کرنا، کتا میں ہنے۔ ادھر چل، چل، چل۔ تہانوں شرم حیا کوئی نہیں گی؟ کی ہویا؟ کہ مر جا بے غیرتو۔ پیو نوں ذلیل کرنا لیا، جو بڈھا ہو گیا تے حیا نال ہتھ مارو۔ سارا دن تہاڈیاں شکایتاں، سارا دن تہاڈیاں شکایتاں۔ معاف کر دیو۔ چپ کر۔ اج توں بعد تہاڈی کوئی شکایت نہ ہووے۔ ٹھیک اے بھائی۔ چلو نس جاؤ۔ اوکے۔ اوئے۔ پھڑو کن۔ تینوں کاہدے ہاسے تیرے کھوتی دیا بچیا؟ چپ کر جا۔ ابا ویکھ لو، وچ پین والا کھوتا ہوندا اے۔ اوئے، جو وی اے ساڈا پیو اے۔ آہو جی۔ تسیں سنیا نا پنڈ تھاں دے فلانے دے پتر بڑے حرام دے۔ آ جی۔ سانوں کی پتہ، اسیں تے ہو گئے۔ چپ۔ واہ میری مائی۔ سوری، میں غلط گھر آ گیا۔ السلام علیکم۔ مار توں بچنے آ۔ تھکنی تاں فیر وی پتر تینوں ہے ای اے۔ ہیں؟ تھکنی فیر وی تینوں ہے ای اے۔ او کی کہیا ابا تینوں میں؟ لکھ لعنت تیرے تے۔ ایڈیاں لاشاں نیں تہاڈیاں، ساڈے باپ نیں، ساڈے والد صاحب نیں، ساڈے نال اینا پیار کردے نیں۔ ابا جی، تہانوں پتہ میں تہاڈے نال کنا پیار کرنا واں؟ ہاں پتر۔ تہاڈے واسطے نواں پلاٹ لیا اے۔ کتھے بیٹا؟ میانی صاحب۔ بے غیرت آدمی، نالائق، تہانوں شرم ای نہیں؟ او ساڈا پیو جیہنے سانوں جمیا ایڈیاں محنتاں نال تے مصیبتاں نال۔ ابا جی، میں تہاڈے واسطے سوٹ لیا جے۔ کیہڑا جی؟ ایہہ اتے کلمہ لکھانا اے۔ اوئے، اوئے غیرت کھاؤ، اوئے ابے دی بے عزتی کردے او، شرم کھاؤ۔ ویکھو اوئے، اوہ کنی کنی محنت کردا، اوہنوں پسینے چھٹ جاندے نیں۔ ابا، میں تیرے واسطے خوشبو لے کے آیا ای۔ کیہڑی پتر؟ مشکبور۔ تھلے آ۔ تھلے آ۔ رنگ سفید ہو گئے نیں تہاڈے۔ ہاں۔ اچھا، ڈاکٹر عامر لیاقت صاحب، تسیں کوئی چنگی گل کرو۔ تہاڈی مہربانی۔ ابا۔ ہاں جی۔ میں تیری عزت کردا۔ مینوں پتہ بہت۔ ایہہ تے بے غیرت ہو گئے نیں۔ ہاں۔ اوہ قبرستان چ جگہ لبھن ٹریا، ہاں۔ ایہہ کفن لین ٹریا، ایہہ مشکبو لین ٹریا۔ اوہ ڈب کے مر جا بے غیرتا۔ او جی پترا۔ اوہ پہلے اس پیو نوں پچھ تے لوو بئی اوہنوں ساڑنا یا دفناؤنا۔ کی نسل دے آ؟ بڑی رعایت کیتی۔ ہے ای بے غیرت او تسیں۔ ہاں، توں چنگی گل کرے گا۔ کھوتے دے پترو۔ فادر۔ مہربانی پتر۔ I am your son. ایہہ بدتمیز جاہل آدمی، اوئے اس پیو نوں اج گلاں کردے او۔ تسیں دسو۔ ساری زندگی وچارے نے ٹانگا چلا چلا کے تہانوں روٹی روزی کھوائی۔ او بھل گئے او جدوں اپنے منہ چوں کڈھ کے تہاڈے منہ چ پاؤندا سی؟ او کی اے؟ اے گندیو۔ روٹی۔ پتر، آخری گل پہلے کریا کر۔ اچھا ابا، تیرا خانہ خراب ہو گیا ای۔ کی ہویا؟ تیرے گھوڑے نے سپ کھا لئے۔ اوئے ابے دے گھوڑے نے سپ کھا لیا ای اوئے۔ ایک ضروری اطلاع سنیں۔